جناب اللہ۔ صلوات بلند آواز نال۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ خطبہ ختم، ذاکر زیادہ تے وقت تھوڑا۔ میں اٹھی بنائی، حافظ صاحب توں بعد جیہڑی انہاں تقریر کیتی ہے، تے میں پڑھنا ہے اوہ قصیدہ۔ اچھا، صلوات پڑھو بلند آواز۔ میں قصیدہ پڑھنا ہے، جیہڑی ساڈی ڈیوٹی ہے۔ اوہدے بعد تھوڑے جیہے مسائل۔ آؤ، کملے سیانے سارے آؤ۔ جیو سید، جیو، جیو۔ صلوات پڑھو بلند آواز۔ میں جیہڑی قبلہ صاحب ہوراں تقریر کیتی ہے نا، بھائی اظہر صاحب نوں آکھیا تے ہے، میں وی تھائی قصیدہ پڑھاں گا۔ لیکن اوہ وڈیرے، میں چھوٹا ہاں، مننی پوندی۔ اے علی علی کر علی علی، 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 علی علی، علی علی، علی علی کر علی علی، علی علی کر علی علی، علی علی کر علی علی، علی علی۔ حکم مینوں ہے کہ میں تہاڈے تائیں ایہہ پہنچا رہیا۔ ایہہ ساریاں کرنا ہے، میرے رلے کرنا ہے۔ علی کر علی علی۔ علی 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 علی، علی علی، علی کر علی۔ او مشکل ہووے یا کوئی غم، ایہہ تسبیح ہووے ہر دم۔ مشکل ہووے یا کوئی غم، ایہہ تسبیح ہر دم۔ عباس دے علم نوں سینے لا کے علی علی کر علی علی، علی علی کر علی علی، علی علی کر علی علی، علی علی کر علی علی۔ آباد رہو۔ مولا علی گھٹ نہیں سکدے جو سارے علی علی کرنا چھوڑ دیون، بندے سارے چھوڑ دیون۔ مولا گھٹ نہیں سکدے۔ ایدوں آ بیٹھے کرو، مجمع ہی ویکھنا، میں ہی تہانوں ویکھنا۔ اک صلوات پڑھو بلند آواز دے نال۔ توں میں جو علی علی چھوڑ دیویے، سانوں گھاٹا ہے، مولا نوں گھاٹا کوئی نہیں۔ اتھے نبیاں دا گزارا نہیں ہویا، توں اور میں کیا ہے؟ جیندا گزارا ہوندا ہے، اوندا نام میں مکرر رکھیا ہویا ہے۔ جیندی خاطر اللہ نے پوری کائنات نوں خلق کیتے، اس بادشاہ کولوں اللہ نے پاک محمد کولوں علی علی کیویں کرایا ہے، کتھے کرایا ہے؟ خم غدیر دے مقام تے 1.25 لکھ حاجی دے مجمع دے وچ اللہ نے حکم دتا، یا ایھا الرسول بلغ ما، تے میں ترجمہ اس شعر دے رنگ پڑھنا چاہنا ہاں بھئی، اللہ نے کیہڑی گل آکھی ہے؟ میرے فرمان دی ایسی تعمیل ہووے، میرے فرمان دی ایسی تعمیل ہووے کہ دین تیرے دی اج تکمیل ہووے۔ ایندی دے خاطر میرے 1.25 لکھ الحاج۔ ڈبک بجوا کے، علی علی کر، علی علی، علی علی کر، علی علی۔ علی علی کر، علی علی، علی علی کر، علی علی۔ حدیثاں سرکار دیاں، جنہاں دا میں ترجمہ کرن لگا۔ پاک رسول نے فرمایا، حق علی نال، علی حق نال، قرآن علی نال، علی قرآن نال۔ اگر ساری دنیا میرے بھرا علی نوں من ویندی، اللہ جہنم نوں بناونا ہی کوئی نہیں۔ سرکار نے فرمایا، میرا اللہ حق نوں اودوں ہی موڑ دے جدے میرا بھرا علی مڑدا جائے۔ سرکار نے فرمایا، علی تے میرا نور ہک اے۔ سرکار نے فرمایا، علی تے میرا نور ہک اے۔ علی دا ذکر میرا ذکر، میرا ذکر اللہ دا ذکر، اللہ دا ذکر عین عبادت۔ بھائیا، ایدے میرے نال کوئی سوہنا بندہ ہے؟ یا او ڈھیر سید ہے جنہوں ویہندا پیا۔ بسم اللہ، میرے پاسے ویکھ، ذاکر ہی میں تے سید ہی ہاں۔ تے مجلس کھلوتا پڑھدا۔ دیکھ میرے پاسے، شعر سناونا چاہنا۔ یا علی یا۔ چند دن ہوئے، کئی بندے پیغام بھیجیا، ہن ساڈے شہر توں آویں، علی علی کریں۔ تے مینوں ایہو جہی گل توں بڑی چڑ لگدی ہے۔ میں بمعہ اپنے سامان دے پہنچ گیا۔ تے میں انہوں ہکل کے آکھیا، علی علی کردا پیا، یا شیعہ سڈواونا چھوڑ دے یا علی علی کر۔ میں اس بندے نوں ایہو کجھ آکھیا ہے، جے سمجھدا ایں علی دین و ایمان ہے، جے سمجھدا ایں علی دین و ایمان ہے، پہلا امام ہے تے ناطق قرآن ہے۔ او پھر واجب اس انداز دے وچ اپنی پاک نماز دے وچ، پھر واجب اس انداز دے وچ توں اپنی پاک نماز دے وچ ملا دے ہر فتوے نوں بھلا کے علی علی کر، علی علی، علی علی کر، علی علی، علی علی کر۔ علی علی، علی علی، علی علی۔ بہت درجہ ہوندا ہے شہید دا۔ لاہور والے تے میں راضی ہاں، تساں حق ادا کر دتے۔ تہاڈے شہر وچ علامہ صاحب شہید ہوئے، لاہور نے مل پایا۔ مطلب نے اساں راضی ہیں، 14 راضی ہوئے، مالک راضی ہوئے تہاڈے تے۔ جرم ایہو کجھ ہئی علامہ ناصر عباس دا کہ او علی حق آہدا ہئی اور پاک سین دا حق پڑھدا ہئی، ڈریا نہیں۔ اس اپنی جان سائیں دے حوالے کر دتی اور او درجہ دتا ہے مدینے والے سیداں ساڈے بھائی ناصر نوں کہ قیامت تائیں اوہدا ذکر رہسی۔ ہاں، قیامت تائیں۔ اور تساں لاہور والے مل پائے۔ بسم اللہ۔ بھائی جان آہدے، انہاں دا جرم کیہڑا ہئی؟ او پاک سین دا وکیل ہئی، ایہو جرم ہئی۔ اس دسیا کہ نبی دی دھی حق منگے تے ظالماں نہیں دتا، ایہو کجھ اوہدا جرم ہئی۔ میں دو وین کرنے، حاضری ہو گئی۔ میں ڈیہدا پیا، اے چار تیں جو سارے پڑھنے۔ کل تاں میں ہمت کر گیا بھئی ہر کوئی ہتھ لیندا ہے کہ میں ملتان زیادہ پڑھے۔ اج میں صرف حصہ ہی پڑھنا جویں ملدا ہے۔ اساں سید بہوں غریب ہیں۔ بسم اللہ۔ سلطانی صاحب آہدن، کیویں غریب ہو؟ ساڈا وطن دور ہے۔ جیہڑا پردیسی ہووے، او کدوں امیر ہو سکدا ہے؟ تے تہاڈا بھلا ہووے، تساں سیداں دی عزت کردے ہو۔ بسم اللہ۔ شالا تہاڈیاں دھیاں دے پردے سلامت رہن۔ وطن تاں ہر کہیں نوں پیارا ہوندا ہے۔ اساں کدی مدینے ہووی آ، پر کیویں ہووی آ جدوں سیداں نوں رہن ہی کہیں نہیں دتا۔ تہاڈا بھلا ہووے، تساں ساڈا قدر کیتا ہے، بلکہ سیداں دے منن والے دی قدر کیتا ہے۔ اجر پاک سائیں دیسی۔ ناں پاک میں چاونے چھوڑ دتے، کوئی مجبور ہوئی آ ونجے تے بس او آ جاوے۔ ایہہ میں کیوں کردا؟ میں اس واسطے کردا، میری بیٹی پیدا ہوئی تے کہیں رشتہ دار سید یا سیدزادے مینوں فون کیتا، بیٹی دا ناں کیا رکھیں؟ میں آکھیا، میں گڈی وچ بیٹھا، سوہرے تے ڈرائیور دے سامنے دساں میں؟ تو میرا بھائی، میں 14ویں صدی دا سید، اتنی غیرت کردا۔ تو میرا بھائی، میں جنہاں دی واسطے کائنات بنی ہے نا، باقی جو ناں چاہیے میں صرف اشارے ہی کر سکدا۔ غریب کتنے، اساں دنیا دے جیڈے امیر ہو ونجیے، اساں امیر نہیں سڈا سکدے۔ اوہدیاں دو وجہ۔ اج تائیں مستور کڑیاں نہیں پائیاں، ساڈی سین وی نہ پوائیاں۔ دوجا، جیویں چادر لتھی ہے، ان کے شریف زادے دی چادر سر توں پہلے لاہی۔ سادات امت توں کجھ نہیں لہنا، انجے آل دا مقسوم اے۔ او ہر کہیں کوں ورثہ، پیو دے حق نوں ورثہ دینا، ملدا ہے، ساڈی جد اس توں مہا۔ او تاں 4 گھنٹے کھڑی رہی ہے۔ او کدے ای تے نہیں آکھیا، سین توں تھک پئی ہے۔ او ہر کہیں کوں ورثہ ملدا ہے، ساڈی جد اس توں مہا۔ او ساڈیاں نیزیاں نال پئیاں چادراں لتھیاں، وچ کتب دے انج مرقوم اے۔ او ساڈے میت کفن وچ روندے رہے، اساں ایہو جئے ہیں مظلوم۔ بسم اللہ، بسم اللہ۔ جی، جی۔ بہت تھوڑی غریبی دسی ہے، اج دین سین راضی ہوئی۔ میں ہر واری جتنی واری آکھسیں، آخری لفظ بدل کے آکھسیں جی۔ ساڈیاں نیزیاں نال پئیاں چادراں لتھیاں، وچ کتب دے انج مرقوم اے۔ او ساڈے میت کفن وچ قیدی ہن، اساں ایہو جئے ہیں مظلوم۔ او ساڈے میت کفن نوں سکدے رہے، اساں ایہو جئے ہیں مظلوم۔ واہ مسلمان، دین سکھاوی، کیا دتا ہے تیں؟ آکھیا یا پانے اجر رسالت منگ۔ بسم اللہ۔ آکھیا یا پانے منگ۔ سرکار فرمایا، میں تاں کدی کہیں کول کجھ نہیں منگیا، میں تاں منگن دا عادی نہیں۔ اللہ ساری کائنات ہی میں محمد واسطے بنائی۔ مجبور کیتا نے، آقا منگو۔ سرکار نے ہتھ چائے، مالک، اے آہدن منگ، کیا منگاں؟ اے آہدن منگ۔ ارشاد باری تعالیٰ ہویا، توں آکھ، کجھ نہ منگدا سوائے اس دے، الا المودۃ فی القربیٰ، میری اہل بیت دے نال مودت کرے ہے یا مودت ہے۔ انہاں دا وکیل مار چھوڑے نے۔ اوہدی دھی دا وکیل مارے نیں۔ ایہہ مودت اے۔ کیا دتا اے مسلمان؟ آ میں دساں سیداں، یقین اے پورا، جدوں میں اپنا شجرہ پڑھدا نا، پھر میرے دل نوں تسلی ہوندی، واقعی۔ میں ایہہ گل آکھ سکدا، اساں جتنے امتی بیٹھے ہو نا غیر سید، اساں سید تہاڈے ممنون ہیں۔ دکھ سیداں دے گھراں دا ای، تساں ساڈا ساتھ دتا اے، سانوں کلا نہیں چھوڑیا۔ انہاں سانوں نقصان کیہڑا دتا اے؟ نماز روزہ فروع دین اے، حسین اصول اے، جیندا ذکر بیٹھے سندے ہو۔ اجر رسالت پاک رسول منگیا کیا اے، امت دتا کیا اے؟ آہدا پیاں چا امت زور فروع تے کیتا، ساڈے کر کے بند دروازے۔ او اساں دین سکھاوی، بعد نبی دے بھائیا بھگتن او خمے، او خمیازے کیہڑے؟ ساڈے اپنے قبرستان وچوں ولے تیراں نال۔